جی جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے بیت اللہ دے دوالے راج چکر لاواں گے اوے چار چفیرے پیاں سونے دیا تمانی خلق مٹھا سو شاید کر دیتا تمانی آندے نے مخلوق خدا دی ایک پاسے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے کیڈا سونا اللہ پاک دا دوارا تے جنوں سارا جگ ویکھدا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات 18 مئی بروز ہفتہ بعد نماز مغرب جامعہ مسجد محمدی اہل حدیث کوٹ ڈوگراں والا نزد نہری کوٹھی کھڑیاں خاص میں عظیم و شان تحفظ حرمین شریفین کانفرنس کا انعقاد کیا گیا ہے، جس میں خصوصی خطاب وعظ شری بیان ولی کامل محترم جناب عبد المنان راسک صاحب جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے بیت اللہ دے دوالے راج چکر لاواں گے جی جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے بیت اللہ دے دوالے راج چکر لاواں گے گل پا کے احرام لا کے اپنی پگ نو ربا سانو بھی بلا لے اسی جانا حج نو اسی حاضر تیرے در تے سونیا تیرے در جیا ہور کوئی نہیں در سونیا دے لبیک دی توفیق ساڈی شارغ نو ربا سانو بھی بولا لے اسی جانا حج نو لباس قبر والا اسی پا کے آواں گے لباس قبر والا اسی پا کے آواں گے ساری دنیا دے فکر مکا کے آواں گے ختم کر کے آواں گے اپنی سج دج نو ربا سانو ہی بولا لے اسی جانا حج نو۔ ان کے علاوہ محترم جناب شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب اوے چار چفیرے پیاں سونے دیا تمانی خلق مٹھا سو شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع تے قدم جا چمانی ہو جائے سمسامی اتے فضل غفار دا نام محمد والا جے نہیں اعتبار چلو مکہ شریف نی جس دا بانی نبی سلطان حنیف نی ہر ملکوں پہنچن جوان ضعیف نی کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا۔ ان کے علاوہ استاد العلماء حضرت مولانا قاری عبید اللہ آسم صاحب آندے نے مخلوق خدا دی ایک پاسے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے سارے جگ دی ترتیب ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے وضحا دیاں چمکان ایک پاسے چہرے دیاں دمکان ایک پاسے واللیل سیاہی ایک پاسے زلفاں دا سجانا ایک پاسے۔ ان کے علاوہ
قاری القرآن وعد شری بیان حضرت مولانا قاری محمد ہارون یاسر بگوی صاحب کیڈا سونا اللہ پاک دا دوارا تے جنوں سارا جگ ویکھدا ساڈا اندے باجوں ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ ویکھدا اور پہلی واری ویکھیاں تے باجی پہلی واری اوے پہلی واری ویکھیاں تے عیب جھڑ جاندے نے اوے پہلی واری ویکھیاں تے عیب جھڑ جاندے نے اوے پہلی واری ویکھیاں تے عیب جھڑ جاندے نے اوے دوجی واری ویکھیاں تے باقی وی نہ رہندے نے اللہ سائیاں ہائے اللہ سائیاں اینا نو لے جا دوبارہ تے جنوں سارا جگ ویکھدا انشاءاللہ العزیز خطابات ارشاد فرمائیں گے۔ تمام اہل اسلام سے شرکت کی پرزور اپیل کی جاتی ہے کہ 18 مئی بروز ہفتہ بعد نماز مغرب کوٹ ڈوگراں والا میں تحفظ حرمین شریفین کانفرنس میں احباب اپنی حاضری کو خصوصی بنائیں۔